بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پنجاب دنیا دیاں قدیم تہذیباں چوں اک اے۔ ایہہ اوہ خطہ اے جیہنے ہمیشہ انسانی ترقی وچ بنیادی کردار ادا کیتا۔ ہڑپے توں لے کے ٹیکسلا تیکر ہر کھیتر وچ ہزاراں سالاں دی سیوا دلیلاں بن کے پنجاب دی عظمت دی وڈیائی دی گواہی دے رہی۔ پنجاب دی تہذیب نے دنیا نوں انسانی قدراں دی اہمیت دسی۔ ایہہ دسیا کہ لوکائی نوں اونچ نیچ دے خانیاں اندر نہیں ونڈیا جا سکدا۔ پنجاب نے ہڑپے دی شکل وچ جدید طرز زندگی دا تصور دتا۔ ٹیکسلا وچ اوہ علمی چشمے پھٹے جنہاں انسانی تہذیب نوں حیاتی دتی تے دسیا کہ دھرتی اتے لہو روڑھ کے حکومت کرنا وڈی گل نہیں، بلکہ جدید علوم تے جانکاری دے دیوے بال کے وی سیوا راہیں ہمیشہ دی حیاتی دا سبندھ کیتا جا سکدا ہے۔ پنجاب نے اعلیٰ علمی ہستیاں ہی نہیں جمیاں، بلکہ اس دھرتی اتے پورس تے دلے بھٹی ورگے پتراں وی اکھ کھولی، جنہاں نوں اج دی تاریخ دنیا دے بہادر جنگجوآں دا سالار مندی ہے۔ اس خطے دی رہتل، ایتھوں دی بولی تے رسم و رواج دا ہر رنگ سانوں دسدا ہے کہ اسی انسانی قدراں نوں سوارن والے خطے وچ جمے تے اپنا جیون گزار رہے ہاں۔ اج دی گل وی پنجابی رہتل نال جڑی ہوئی ہے۔ ایہدا ویروا پنجابی کلچر دا دیہاڑ ہے، جیہڑا 14 مارچ نوں منایا جا رہیا ہے۔ پنجابی سیوک اس لئی پرجوش وی نیں تے بھرویں تیاری وی کر رہے نیں۔ خاص طور اتے میرے ویر تے محترم جناب پروفیسر جمیل احمد پال، احمد رضا پنجابی، طارق جٹالہ، پروین ملک، اقبال قیصر، افضل ساحر، دیپ بی بی تے صغریٰ صدف دے نال نال بہت سارے دوست تے سجن اس تصور نوں تصویر کرن لئی جتے ہوئے نیں، جیہڑا ساڈی نویں تے آؤن والی نسل نوں ساڈیاں رسماں، ریتاں تے رنگاں نال جوڑے گا۔ جتھے پنجابی سیوک بڑے پرجوش تے متحرک نیں، اوتھے ہی کجھ لوک ایہہ سوال وی کر رہے نیں کہ پنجابیاں نوں کلچر دیہاڑ منان دا خیال اینی دیر بعدوں ہی کیوں آیا؟ سوال اپنی تھاویں اہم ہے، پر غور کریے تے سمجھ آؤندی ہے کہ ہمیشہ دن مناون دی لوڑ اودوں ہی پیندی ہے جدوں کسے شے دے معدوم ہون دا ڈر ہووے۔ سندھی، بلوچی تے پختون رہتلاں اپنی تھاویں اہم ضرور نیں، پر یاد رکھو، پنجابی ایہناں توں علاوہ دنیا دیاں وڈیاں رہتلاں توں وی بہت اگے کھلوتی ہے۔ ایہہ سچائی اپنی تھاویں ضرور موجود ہے کہ ساڈی بولی نصاب دا حصہ نہیں، اوہدے اتے سرکار دی توجہ نہیں، پر سانوں ایہہ خوف کدی نہیں رہیا کہ پنجابی رہتل مک جائے گی یا ساڈیاں آؤن والیاں نسلاں ساڈیاں روایتاں توں منہ موڑ لین گیاں۔ ویلے دے نال نال تبدیلی ضرور آؤندی ہے، پر پنجاب وچ وسن والیاں اج وی اپنیاں قدراں نوں دوجیاں دی نسبت بڑی چنگی طرح سنبھالیا ہویا ہے۔ ساڈے اندر رشتیاں دا احترام، چھوٹے وڈے دا ادب، مہمان نوازی تے ویاہ شادی توں لے کے مرن جیون تیکر اج وی بہت سارے رواج اجیہے موجود نیں جیہڑے محبت تے دوجے دے دکھ ونڈن دا پیغام دیندے نیں۔ رہتل یا کلچر اجرک ٹوپی یا پگ دا ناں نہیں، ایہہ نچنا ٹپنا وی نہیں، بلکہ ایہہ سب شیواں رہتل دا اک بہت چھوٹا حصہ نیں۔ رہتل تاں تہانوں سوارن توں لے کے رہن سہن تیکر ہر اس روایت دا ناں ہے جیہڑی صدیاں توں خطے دی عکاسی کر رہی ہووے۔ اس معاملے وچ پنجاب دوجیاں توں بہت اگے وے۔ ایہہ ضروری نہیں کہ ہر ویلے اسی اپنیاں محرومیاں دا گلہ ہی کریے۔ کدی کدی اوہ مثبت پہلو وی ویکھ لینے چاہیدے نیں، جیہڑے ساڈی نویں نسل نے وی انج ہی سینے نال لائے ہوئے نیں، جیویں ساڈے وڈ وڈیریاں اپنی حیاتی دا حصہ بنائے ہوئے سن۔ بہرحال، گل کسے ہور پاسے نکل گئی۔ پنجابی کلچر دیہاڑ منانا پنجابی رہتل دی لوڑ نہیں۔ ایہہ دیہاڑ تے اسی اج وی اپنی ہر خوشی غمی دے موقع تے منانے ہاں۔ ایہدی لوڑ اس کر کے محسوس کیتی جا رہی ہے کہ دنیا اندر خاص دن مناون دی روایت مضبوط ہو رہی ہے۔ جدوں دے سندھی، پختون تے بلوچی تہذیب دے دن منائے جا رہے نیں، اودوں دی ساڈی نویں نسل دا تقاضا سی کہ پنجابی کلچر ڈے we منایا جائے۔ اسے ضرورت نوں محسوس کردیاں پنجابی سیوکاں بڑے مختصر ویلے اندر تمام تر انتظامات کیتے۔ میں ایہہ وی دسدا جاواں کہ اس دیہاڑ نوں سرکاری سرپرستی توں بغیر منایا جا رہیا ہے۔ ایہہ پنجاب دی ثقافت دا دیہاڑ ہے، جیہدی سرپرستی دی توفیق نہ تے خود حکومت پنجاب نوں ہو رہی ہے تے نہ ہی اوہناں اداریاں نوں جیہڑے پنجاب دی ثقافت دے ناں اتے ارباں روپے the fund کھا رہے نیں۔ ہور تے ہور، لاہور آرٹ کونسل نوں وی شرم نہیں آئی کہ اوہ بلوچ دیہاڑ پنجابیاں دے خرچے اتے منا رہی ہے، پر پنجاب ڈے لئی اوہدے کول نہ پیسہ ہے تے نہ ہی سہولتاں۔ بہرحال، اس کم لئی پنجاب دے پتر ہی بتھیرے نیں، جیہڑے اپنے دیس لئی کسے دے محتاج نہیں۔ اونج وی سرکاری گماشتیاں ہمیشہ پنجاب وچ رہ کے پنجاب نال مترائی اولاد والا سلوک کیتا ہے۔ حالانکہ لاہور آرٹس کونسل وچ بیٹھے اطہر علی خان تے زلفی جی دوویں پنجابی ہون اتے مان کردے نیں تے اپنیاں حداں تیکر سیوا وچ وی حصہ لیندے نیں۔ پر بندہ ہر تھاویں تے محبتاں دے مل نہیں وکدا نا، اوہناں دیاں مجبوریاں نیں۔ بہرحال، پنجاب کلچر دیہاڑ نوں رج کے مناؤ۔ ایہدے ہر اکٹھ اندر بھرویں رلت کرو، پنجابی ہون دا فرض نبھاؤ، محبتاں ونڈو تے دوسریاں نوں دسو کہ پنجابی رہتل نمایاں ہون لئی سرکاراں دے فنڈاں دی محتاج نہیں۔ ساڈے بھنگڑے، جھمر، گدھے، بولیاں تے موسیقی جد انگڑائیاں بھردے نیں تے فیر اوہناں اگے کوئی نہیں ٹکدا۔ 14 مارچ نوں اپنے بالاں نوں لے کے آؤ تے اوہناں نوں دسو کہ پنجابی دے ایہہ وی رنگ نیں۔ بھرویں رلت کر کے سرکار نوں ضرور دسو کہ اسیں تہاڈیاں نالائقیاں تے بے شرمیاں دے باوجود اپنی رہتل دی سیوا دا جذبہ رکھدے ہاں۔ جیوندا وسدا رہے پنجاب تے جیوندے وسدے رہن ایہدی سیوا دے ناویں حیاتی لان والے اوہ پتر جنہاں کدی نفع نقصان ول نہیں ویکھیا۔ اجازت دیو، رب راکھا۔